صفحہ 709 صفحہ آیت نمبر 64 تو بعد 65 تیسری سطر. الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی خصوصا علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما كانوا یکسبون. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود شریف. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. محترم بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، برادر مکرم خواجہ محمد عثمان صاحب نے اللہ رب العالمین دی توفیق نال روزانہ درس قرآن مجید دا جڑا سبق تسلسل نال جاری رکھا ہوا ہے وہ اس مقام تک پہنچ چکا ہے. اے جری آیت مبارکہ ہے اتنے تک سبق مکمل ہو چکا ہے. اے آیت مبارکہ اللہ دی توفیق نال میں عرض کرنی ہے. اے سورت یاسین ہے اور سورت یاسین دا لقب ہے قرآن مجید دا دل. اس صورت وچ اللہ نے او مسئلہ بیان کیتا ہے جڑا سارے مسائل دا دل ہے. سورت یاسین دے اندر اللہ نے مسئلہ اے بیان کیتا ہے
کہ کائنات دے اندر کوئی بھی ہستی ایسی نہیں جری زبردستی سفارش کر کے میں اللہ تو کوئی گل منوا سکے. سفارش دہاڑے قیامت دے ہونی ہے لیکن اللہ دی اجازت نال. اے ہوں جری آیت مبارکہ ہے اے مضمون بڑا عجیب ہے اور سورت یاسین دے اندر آیات ہے. اس دے نال دی آیت پورے قرآن پاک دے کے اور مقام اچ نہیں. 24 سپارے دا میں حوالہ ہی پیش کرنا ہے. مفہوم تقریباً برابر ہے لیکن اس آیت نو امتیاز حاصل ہے، خصوصیت حاصل ہے. اتنا سارے دوستاں نشانی رکھنی ہے. تو سبق ہے پہلے آخری پارہ کھولو جی، بالکل آخری پارہ. اور سورت دا نام ہے سورت الزلزال، صفحہ ہے 953 953 صفحہ. سورت الزلزال میں شروع کرنے کا بالکل آخری سطر ہے، کوئی مشکل حوالہ نہیں. پہلے سارے ساتھی ذہن دے اندر ایک گل رکھے کہ جیرے اعمال اساں دنیا دے اندر کرے دے پہ ہیں، دہاڑے قیامت دے اللہ نے 4 گواہ سارے خلاف پیش کرنے. پہلا گواہ سورۃ الزلزال، میں ان ترجمہ عرض کرے نا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا زلزلت الارض زلزالها، جس ویلے زمین نو ہلایا ویسی، زلزالها مسلسل زمین نو ہلایا ویسی. اساں تساں تا کمزور لوگ ہیں، ایک جھٹکائی زلزلے دا برداشت نہیں ہوندا. ذرا جیاں زمین نو ہلاوا آیا نہیں تے اساں اللہ اللہ کریں دے کمرہ تو باہر نکلے نہیں. اذا زلزلت الارض زلزالها، جس ویلے مسلسل زمین نو ہلایا ویسی، زلزلے دے جھٹکے مسلسل آونے. وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، اور کڈ چھڑے سی زمین اپنے سارے بوجھ تے وزن. جو کچھ زمین دے اندر موجود ہے، سونا چاندی مردے، ہر چیز زمین دا سینہ پھٹ ونجنا ہے تے ساریاں اتے آ ونجنیاں. وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، انسان حیران ہو کے اکسی زمین نو کیا ہو گیا ہے، کیوں زمین دا سینہ پھٹ گیا ہے، ساریاں چیزاں زمین دے باہر کیوں آ گئی ہیں. اگلی آیت ملک صاحب یہ سارا سبق کی اگلی آیت. فرمایا یومئذ تحدث اخبارها، اس قیامت والے دن بیان کرے سی زمین اپنیاں ساریاں خبراں. جو کچھ زمین دے اتے انسان اعمال کرے دے رہن، اللہ کریم زمین نو حکم دے ہے، زمین نے ایک انسان دے عمل دی خبر دیونی ہے. اللہ میرے اتے کھلو کے فلانے بندے کیویں فلانے نال ظلم کیتا آئی، فلانے بندے نال کیری زیادتی کیتی آئی، زمین بلندی پیو سی. سارے ساتھی محبت نال اچا جواب دیوے سارے دوست، کیونکہ فرشتے دل دا حال نہیں جان دے. اساں زبان نال بولنے تو فرشتہ سن کے لکھنے تے اللہ بخشے دا انشاءاللہ ذریعہ بنا دے سی. زمین دہاڑے قیامت دے بولنا ہے اللہ کر سکتا ہے یا نہیں کر سکتا؟ ایمان اللہ کر سکتا ہے. فرمایا یومئذ تحدث اخبارها، اس نیوار زمین بیان کرے سی اپنی خبراں. جیرا جیرا کام انسان زمین دے سینے تے کیتا ہے، ہر عمل دی زمین خبر لے دی پیو سی. اپنی مرضی نال نا، بے ان ربک اوحا لہا،
زمین ساریاں خبراں اس واسطے بیان کرنیاں تیرے پروردگار نے اس نو حکم کیتا اسی اللہ دا حکم من کے زمین ایک گل بیان کرنی ہے۔ انسان حیران دنیا تے میں جڑے اعمال کیتیاں زمین چپ پئی، اج زمین بولیں دی پئی ہے میرے خلاف، ایک گواہ۔ تھوڑا 3-4 ورقے پیچھے آ ونجو، سورت دا نا ہے سورت الانفطار۔ اتنا میں حوالہ عرض کرنا ہے سورت الانفطار دا انداز کیا ہے۔ دوستاں صفحہ کھولنا ہے 936 936 سورت الانفطار، اے آخری سطر ہے، بالکل ہی صفحے دی، کوئی مشکل حوالہ نہیں، آخری سطر۔ فرمایا وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ، یقینی گل ہے، پکی گل ہے، شک نہ کرے دنیا والوں، تواڈے اُتے لحافظین، محافظ سے نگران فرشتے مقررین، کیرے فرشتے؟ کرامن کاتبین، بڑی عزت والے فرشتے، بڑے معزز کاتبین، انسان دے اعمال لکھن والے، یعلمون ما تفعلون، او کاتبین فرشتے جاندن جڑے کم تساں کریں دے ہو، ہر عمل توالا لکھ دے پین۔ دیہاڑے قیامت انسان دے خلاف زمین ایک گواہ، انسان دے خلاف نمبر 2 کاتبین، لکھن والے فرشتے گواہ۔ 15واں پارہ، سورت دا نام سورت الکہف، اتھا قرآن پاک دا انداز۔ 2 گواہ ہو گئے، ان تریجا گواہ قرآن پاک تو پوچھن لگے ہیں، تریجا گواہ کیرا ہونا ہے؟ دوستاں صفحہ کھولنا ہے 476، 70 اور 6، 476 سورت الکہف، آخری 2 سطرہ این صفحے دیاں، آیت نمبر 49 تو بعد 50۔ فرمایا وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ۔ ترجمہ سنا ہے، وَوُضِعَ الْكِتَابُ، نام اعمال رکھا ویسی، جیری کتاب وچ انسان دے سارے اعمال لکھے ہوئے ہیں، انسان دے سامنے رکھا ویسی نام اعمال۔ فاتر المجرمین، سنن والا بندہ تو مجرم لوگن ویکھ سے، مشفقین، ڈرن والے اسن، مجرم بندے ڈر دے پین تے کمب دے پین، کیوں؟ مما فی، مجرم بندے انہاں اعمال دی وجہ تو ڈر دے پین جڑے اعمال نام اعمالوں کتاب دے اندر لکھے ہوئے، ہائے اے تو سارے عمل لکھے ہوئے نا۔ وَيَقُولُونَ، نافرمان بندہ کھڑے یا ویلتنا، ہائے ساڈی بدبختی، ہائے ساڈی بدنصیبی، ہائے ساڈی شامت، مالی ھذا الکتاب، اس کتاب نو کیا ہو گیا، نام اعمال نو کیا ہو گیا، لا یغادر صغیرۃ ولا کبیرہ، کوئی چھوٹا گناہ بھی نہیں چھوڑا تے بڑا گناہ بھی نہیں چھوڑا، الا احصاھا، ساڈے ہر چھوٹے دے بڑے گناہ نو لکھا ہویا س، کوئی زندگی دا ایسا چھوٹا بڑا گناہ نہیں جرا عملہ والی کتاب بھی لکھا ہویا نہ ہوئے، ساڈی بد نصیبی۔ وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا،
یہ الفاظ پورے قرآن جو ہو رکھا ہے مقام تے نہیں جڑے ہن پڑھن لگا وَوَجَدُوا پاک ہنسن ما عملوا نافرمان لوگ جتنے اعمال کرے دے رہے زندگی وچ 60 سال 70 80 سال زندگی وچ جیرے بھی عمال کیتے ہن پاک ہنسن حاضرن اپنے سامنے اللہ کریم ساری زندگی دے اعمال بندے دے سامنے پیش کر دے سی. سارے بزرگ تے دوست میں بھی کہے میں جملہ سناواں. پہلے سارے علماء کرام فرمیندے نے سانو آیت نال یقین ہے قرآن نال ایمان ہے اللہ کریم سارے اعمال بندے دے حاضر کر دے سی لیکن انہاں علماء کرام دے سامنے نمونہ نہیں. پرانے سارے جڑے آباء و اجداد مسلمان گزرن انہاں دے سامنے نمونہ نہیں. اس دور وچ اللہ سانو اکھیاں نال نمونہ وکھا چھوڑا ہے. یہ سامنے موبائل ہے میری گفتگو تے درس ریکارڈ ہوتا پی ہے. اگر دنیا دے اندر انسان دوجے دا عمل ریکارڈ کر کے بعد جی بھی کھا سکدے تو رب العالمین انسان دے سارے اعمال ریکارڈ کر کے دن قیامت دے مننے نو کیویں نہیں بھی کھا سکدا. اللہ قادر ہے. ہن نمونہ سامنے آ گئے. پہلے سارے آباء و اجداد باپ دادا انہاں کو نمونہ نہیں ہن نمونہ سامنے آ گئے. فرمایا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا جتنے بھی عمال کیتے نے سارے اپنے سامنے حاضر پاک ہنسن. اے غلطی اے گناہ اے قصور اے کمی بیشی ساری سامنے آ گئی ہے. لیکن وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا تیرا پروردگار کہیں بندے نال ظلم نہ کرے سی. اللہ ظلم دے ارادے تو ہی پاکے. اور سارے دوست میرے بھی کہے اور میں جملہ سنے نا. 3 گواہ دن قیامت انسان دے خلاف زمین بندے دے خلاف گواہ فرشتے بندے دے خلاف گواہ جنہ انسان دے اعمال لکھے ان تے نام اعمال عملہ والی کتاب بھی انسان دے خلاف گواہ. اور ساتھی میرے بھی کہے میں حدیث پاک سناواں. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماندے گناہ گار بندے نے آکھنا ہے اے میرا پروردگار تو ظلم کرنے دے ارادے تو ہی پاک ہے. واقعی اللہ میں ظلم دے ارادے تو پاک ہاں. بندہ کیری گل کرنی ہے. اللہ میں اپنے خلاف زمین دی گواہی نہ منے دا. اللہ فرشتہ دی گواہی نہ منے دا. عملہ والی کتاب دی گواہی نہ منے دا. اچھا سارے دوست بزرگ تجربہ کارو داناؤ واسطہ پوندا رہندا ہے تہاڈا ساڈا. عدالت دے اندر گواہ تے جرا ہو ونجے کیس کمزور ہو ویندے. یہ گواہ تو ٹھیک نہیں بھائی ادھر سچ نہیں بولا کیس کمزور ہو گئے. زمین دی گواہی غلط فرشتوں دی گواہی غلط کتاب عملہ والی جری ہے نام اعمال دی گواہی غلط. اللہ میں نہ منے دا. اچھا 23 سپارہ اپنا سبق سورۃ یاسین. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں سبق 709 3 سطر الیوم نختم علی افواہہم. اللہ فرمائے سی بندہ 3 گواہاں تے جرا کر چھوڑی زمین فرشتے عملہ والی کتاب نہ منے دینہ دی گوئی اپنے خلاف. میں اللہ تیرے وجود دے وچوں گواہ پیش کرن لگا ان گواہاں دا انکار کر. حدیث پاکی چاہے او کیویں الیوم نختم علی افواہہم اج دی دیوار اساں مور لا دیونی انہاں دے منہ اُتے منہ بند بول نہیں سکدا بندہ.
وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ تے ساڈے نال گلاں کرنیاں انہاں دے ہتھاں نے، ہاتھ بولن لگ ویسی کیویں بڑھڑی ماں نوں میں دھکے دتے ہن، ہاتھ بولیندا پیاؤ سی کیویں میں ظلم تے زیادتی کیتی ائی فلانے بندے نال، زبان بندے ہاتھ بولیندا پیے۔ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ تے گواہی دے سن انہاں دے پیر، پیر بولیندے پیو سن، بِمَا كَانُوا يَكْسِبُونَ انہاں سارے اعمال دی گواہی دے سن جڑے اعمال کمیں دے رہن، جڑے اعمال کریں دے رہن، ہاتھ پیر بولیندے پیو سن۔ اللہ کر سکدے ہیں؟ ساتھی میرے بھی خیر تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمیندن جڑے بندے نے آکھنے ترے گواہ میں نہ منیندا، زمین دی گواہی، فرشتہ دی گواہی، عملہ والی کتاب دی گواہی، اللہ فرمے سی میں تیرے ہتھاں تے پیراں نوں تیرے خلاف گواہ بنایا ہے، انہاں دا انکار کر وکھا۔ 24 پارہ سورت دنا سورت حامیم سجدہ صفحہ 763 63 763 آخری 4:17 آیت نمبر 19 تے بعد بھی 19 تے بعد بھی حتی اذا ما جاؤہا شاہد علیہم سمعہم وابصارہم، یہاں تک کہ جس ویلے آسن دوزخ دے قریب اللہ دے نافرمان لوگ، شاہد علیہم سمعہم گواہی دے سن انہاں دے اتے، انہاں دے کان بولیندا پیاؤ سی کیویں میں اللہ دی نافرمانی والیاں چیزاں سنیاں ہن، قرآن پاک دی آواز لگی ہاں کناں دے اندر اگلیاں آویندیاں ہن تے اللہ دی نافرمانی والی گل ہوے ہاں دلچسپی نال میں ٹائم کڈ کے سندا کن بولیندا پیے۔ نمبر 2 وابصارہم انہاں دی اکھیاں انہاں دی خلاف گواہی دیندیاں پیاں، کیویں میں بازاراں وچ چوکاں وچ چوراہاں وچ غیر محرم اس طرح ویکھدا ہوندا ہم، اکھ بولیں دی پئیے۔ وَجُلُودُهُمْ انہاں دے چمڑے بولیں دے پیو سن، چمڑے گواہی دیں دے پیو سن، چمڑے دے اتے اللہ نے جتنے بھی آواز بڑھیں سارے آواز گواہی دیں دے پیو سن، بِمَا كَانُوا يَعْمَلُونَ کنہ دی گواہی ایک، اکھیاں دی گواہی 2، سارے چمڑے تے آواز دی گواہی 3 تے ہتھاں تے پیراں لی گواہی علی آیت تا گزر چکی ہے 23 پارے سورت یاسین وچ۔ خلاصہ کے نکلا سارے جسم دے آواز گواہی دیندے پین انسان دے خلاف، زبان بندے۔ وَقَالُوا لِجُلُودِهِمْ تے جڑے ویلے اللہ نے گناہگار بندے دی زبان کھولنی ہے انہاں اپنے چمڑا نو آکھنا ہے، اپنے آسان نو آکھنا ہے، لِمَ شَهِدتُمْ عَلَيْنَا، میری اکھ، میرا کن، میرے آزاں، میرے ہاتھ پیر، تساں میرے خلاف گواہی کیوں دیتی ہے؟ دنیا دے اندر میں کتنا تانوں سوکھا رکھے نہ ہونا ہم، ذرا جی تکلیف ہوئے آنکھی چ کانی چ، میں مثال دینا آلات والا ڈاکٹر کول جاؤ جی ٹائم گھنو فیساں بھرو، دنیا تے کتنا میں توالا خیال رکھا، لِمَ شَهِدتُمْ عَلَيْنَا تساں سادے خلاف گواہی کیوں دیتی ہے؟ کالو ہتھاں نے، پیراں نے، اکھیاں نے، کناں نے، آواز نے جواب دیونے، انطقنا اللہ، اللہ کریم سانو بلوائی، دنیا تے جتنے گناہ کرے نہ میں اسا چپ رہے ہیں، سانو بولن دا حکم نہیں،
اج انتقن اللہ الذی انتق کل شیء، اللہ کریم سانو بلوائی جڑے اللہ کریم نے ہر بولن والی شے نو بولن دی طاقت دتی ہے، ہر بولن والی چیز نو بولن دی طاقت دیون والا اللہ، تے دنیا دے اندر اسا خاموش راون والا نو اج بلواون والا اللہ۔ وَهُوَ خَلَقَكُمْ أَوَّلَ مَرَّةٍ، اس اللہ کریم نے تانوں پیدا کیتے پہلی بار، وَإِلَيْهِ تُرْجَعُونَ، اللہ ہی دی طرف تساں لوٹائے وے تو حاضری اللہ دی بارگاہ چومنی ہے۔ بس ہن ساتھی میرے وکھے میں دوجی گل شروع کرے نا، پہلی دا خلاصہ کر ہی نا۔ زمین دی گواہی ایک، فرشتوں دی گواہی دو، عملہ والی کتاب دی گواہی ترے، تے جس ویلے بندہ سینہ تریہاں دی گواہی میں نہ منے دا، اللہ انسان دے آوانو بلوا دے سی، اللہ فرمیتی ہوں انکار کر گناہاں دا۔ اسا تیاری نہیں کی تھی، چار گواہ انسان دے خلاف، پہلا پارا سورت دنائے سورت البقرہ، اتھا قرآن پاک دا انداز عرض کراں، صفحہ 11، صرف 11، کوئی مشکل نہیں۔ پہلی سطر، وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا۔ ساتھی میرے بھی کہتا میں ایک جملہ پہلے عرض کراں چاہ خلاصہ، چار طریقے دنیا تے بچن دے ہوندن، یا بندہ ضمانت نال جیل تو باہر آ سکدے، ضمانت ہوئی قیدی باہر آ گیا۔ نمبر 2، یا کوئی وڈی زبردستی اچھی سفارش ہوئے تاں قیدی جیل تو باہر آ سکدے، کہ بہت بڑے بندے سفارش کیتی ہے، چھوٹے افسر دی کیری جرات ہے کہ نہ کرے، ٹھیک ہے جی۔ تیجا طریقہ رشوت تے چاہ پانی، رشوت تے چلو بھئی لفظ اوکھا لفظ، چاہ پانی، چاہ پانی نال ہی کام بڑھ رہا ہے، چاہ پانی۔ تے نمبر 4، قیدی دے وارث اتنی طاقت والے مینوں کہ جیل دیاں سلاخاں تے دیواراں تروڑ کے قیدی نو چھڑا گھنن۔ میری 4 انگلیاں ویکھنیاں میرے بھائیاں، ضمانت 1، سفارش 2، رشوت 3 تے طاقت 4، اے 4 طریقے انہیں دنیا تے بچن دے۔ ہن آیت دا ترجمہ فرمایا، وَاتَّقُوا یَوْمًا، اس قیامت دے دن تو ڈرو، لا تجزی نفس عن نفس شیئا، کہ بندے دوجھے بندے دا ضامن نہیں بننا ذرا برابر، کہ بندے دوجھے بندے دے کم نہیں آونا جو ضمانت دے کے جان چھڑا سکے۔ تے نمبر 2، ولا یقبل نہ قبول کیتی ویسیوں دی طرفوں زبردستی علی کوئی سفارش، اللہ دے کو کہندی سفارش چل سکتی ہے زبردستی۔ تے نمبر 3، ولا یوخذ منہا عدل، نہ گھدا ویسیوں بندے دی طرفوں کوئی فدیہ تے جرمانہ تے رشوت، کہ رشوت تے پیسے دے کے فدیہ دے کے جان چھڑا سکے۔ تے نمبر 4، ولا ہم ینصرون، اللہ دے مقابلے وچ انہاں دی امداد بھی نہ کیتی ویسی، طاقت بھی اللہ دے سامنے کدی نہیں چلنی۔ ضمانت 1، زبردستی علی سفارش 2، چاہ پانی 3 تے طاقت 4، یہ 4 چیزاں نہیں چلنیاں۔ گواہ بھی انسان دے خلاف 4، اور 4 بچن دے طریقے تے 4 دے 4 نہیں۔ آخری پارہ کھلا ہے جی، بالکل آخری پارہ۔ اتنا قرآن پاک دا انداز عرض کرنا ہے، انداز کیا ہے دوستاں؟
صفحہ کھولنا 934 934 سورت دا نام ہے سورت عبس بالکل آخری 4 سطرہ ویکھنیاں آیت نمبر 33 تو بعد 34 فرمایا بسم اللہ الرحمن الرحیم فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ جس ویلے آ ونجنی ہے قیامت کیری قیامت الصَّاخَّةُ کنہ نو ڈورا کرنے والی اتنیاں ہولناکا آوازاں آونیاں انسان دے کنہ دے پردے ہی پھٹ ونجنے اگو خیال احباب یوم یفر المرء من اخیہ دہاڑے قیامت دے بھجسی تے نسسی انسان اپنے بھائی تو بھائی سامنے آ گئے بندہ منہ پاسے دے جا کرے سی تو میرا بھائی بھی نہیں واہ بھائی واہ دنیا تے تا بھرا بھراواں تے جان دینے معاف کرے میں معذرت چاہنا ساڑے علاقے دا رواج ہے بھرا غلطی تے ہے نا یار ہوں ٹھیک ہے بھرا ہے تا میرا غلط بھلا بھائی نو کی میں چھوڑا دن قیامت دے بھائی سامنے آئے یا پھر المرء بندے نے منہ پھیر چھوڑے تو میرا بھائی بھی نہیں نمبر 2 بأمہی اماں سامنے یہ بندے نے منہ موڑ چھوڑے تو میری اماں ہی نہیں اللہ دنیا دے جری اماں جان دی خدمتہ کرے دی اولاد میں آؤ کی چوما والدین سوکتے سکونی چومن اماں سامنے آئیے پتر موڑی کھلوتا ہے تے نمبر 3 وابی ابا سامنے آئے تے مندے نے منہ پھیر چھوڑنے تو میرا ابا ہی نہیں تے نمبر 4 وصاحبت ہی بیوی سامنے آئیے بندے نے منہ پھیر چھوڑا ہے تیرا میرا کوئی رشتہ تے تعلق نہیں معاف کرے دنیا تے تاسا گھارا لی دی ہر فرمائش پوری کرنے ہیں چاہے وہ جائز ہے یا جائز نہیں تے دن قیامت دی بیوی ہے یہ ہٹوان تیرا میرا کوئی واسطہ تعلق نہیں تے نمبر 4 و نمبر 5 بنی بیٹے سامنے آگئے جری اولاد واسطے دنیا تے مال تے پیسہ بنایا ہائی جائیداداں جمع کیتیاں بیٹے سامنے نبے منہ موڑے چاہ تو سا میرے پتر ہی نہ ہو ان کتنے رشتے آگئے ان میں گڑنا من نخی بھرا ہک امی اماں 2 و ابی ابا 3 و صاحبتی بیوی 4 تے بنی پتر 5 اور ساتھی میرے وکھے میں این آیت مبارکہ دا خلاصہ سناواں شعر وچ خدا کے روبرو جب دن قیامت کا بپا ہوگا خدا کے روبرو جب دن قیامت کا بپا ہوگا تو اس دن باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی ویسا وقت ہوگا بھائی بھائی سے جدا ہوگا 5 قریبی رشتہ تم موڑ چھوڑا سے آؤ تھوڑا پیچھے آؤ جی اور میں سورۃ المعارج دا حوالہ پیش کرے نا اتھا انداز کیا ہے سورۃ المعارج وچ صفحہ کھولنا ہے 908 دوسری سطر ہے کوئی مشکل حوالہ نہیں یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ اس سے نال دی آیاتی پورے قرآن جھوڑ کی تھا ہی نہیں صرف یہ کا مقام ہے ترجمہ سنے احباب خیال کرے یود المجرم
دن قیامت دے نا فرمان بندہ مجرم بندہ خواہش کرے سی، کیری خواہش کرے سی، لو یفتدی کاش بدلے چ دے وے آچا کیری شے دے بدلے وچ من عذاب یومئذ بے بنی، مجرم بندہ ارمان کرے سی، خواہش تے تمنا کرے دی کاش میں بدلے چ دے چھوڑا اس دیوار دے عذاب تو بچن واسطے بے بنی ہے اپنے پتروں نو بدلے جڑے چھوڑا اللہ میرے سارے پتروں نو عذاب وچ سٹ میں کلے دی جان چھوڑ دے۔ معاف کرے میں قبل از جملہ معذرت چاہنا جیری اولاد واسطے حرام حلال کٹھا پہ کرے نے دہاڑے قیامت دے آکھنا سے اللہ بے بنی ہے سارے پتروں جہنم دے عذاب بھی چل سٹ میں کلے دی جان چھوڑ دے۔ اللہ نمبر 2 وصاحبت ہی، اللہ میری بیوی نو جہنم دے عذاب بھی چل سٹ میں کلے دی جان چھوڑ دے۔ نمبر 3 واخی، اللہ میرے بھائی جہنم دی آگ دے اندر چلے ونجن میں کلا بچ ونجا ہاں۔ تے نمبر 4 وفصیلت ہلتی توئی، میرا سارا کنبا ساری برادری سارا قبیلہ جیرے قبیلے دے اندر راندا ہائی جیرے قبیلے آلے برادری آلے پناہ دیندے ہن جنہ دے کل راندائی بڑی عیش تے آرام نال اللہ فصیلتی میری ساری برادری نو جہنم دا بالن چا بنا میں کلے دی جان چھوڑ دے۔ میں توڑا بھائیاں توڑا میرا دین ایمان دا رشتہ اور اللہ دی قسم میں باوضو ہاں قرآن سامنے میں توڑا ہمدردہ تے خیر ہاں ہاں تو سانسا ویکھ دینے اپنے ماحول ہی جناب علی بھائی جی اے ڈھول کیوں وجدے پین اے ڈانس کیوں تھی دے پین اکھے استاد جی میں تا نم چاندہ بلا ہوں شادی جو ہے برادری آلے لے کے آگئے برادری تو مجبور ہاں سن دے بیٹھے تو سا نراد ہو گیا خوشاب جی میں تا نم چاندہ استاد جی بات ہوں کے کران جی بات ہوں برادری تو مجبور ہاں نا جی نا بھئی یہ جو شادیاں ہوں دیا پینتے رسمہ پہ کریں دے جی میں تا نام چاندہ بلہ ہوں برادری آلے جو کھانے آن ان بندہ استاد جو ہم بندہ برادری تا نہیں چھوڑ سکتا قرآن دی آیات وفصیلت ہلتی تووی اللہ تیری برادری جی بیراندہ ہم برادری عذاب بچ سٹ چاہ میں کلے دی جان چھوڑ دے۔ معاف کرے آج دنیا تے سب برادری تے قوم قبیلے نو راضی پہ کرینے ہیں تے اللہ دے دین تے اللہ دی شریعت نو پیچھے سڑ چھوڑا سے دن قیامت دے ارمان کرے سی۔ اگلی گل وَمَنْ فِي الْأَرْضِ جَمِيعًا، جتنی مخلوق کے زمین وچ جمیعاً ساری دی ساری مخلوق اللہ جہنم دا بالن چا بنا تے میں کلے دی جان چھوڑ دے۔ ہن کتنی چیزاں سامنے آ گئیاں ہن آیت نو ویکھنے میرے دوستاں بے بنی بیٹے ہک وصاحبت ہی بیوی 2 واخی بھائی 3 وفصیلت ہی کنبہ قبیلت برادری 4 ومن فی الارض جمیعا، زمین دے اندر جتنی مخلوق ہے ساری دی ساری جہنم چلے ونجن تے میں کلا بچ ونجا ثم ینجی، اے سارے جہنم چلے ونجن تے مینوں نجات تے چھٹکارا مل ونجے۔ اللہ جنہ دوستاں دے سامنے قرآن پا کے نا ذرا آیت ویکھنی ہے کیوں اگے مسئلہ سنے نا ہونا قرآن پاک کنہ نال سننا بھی ثواب، قرآن پاک زبان نال پڑھنا بھی ثواب، اکھیاں نال قرآن دی زیارت کرنا بھی ثواب۔ ہن میں سوال کرن لگا ذرا آیت نو ویکھے سارے دوست اللہ بے بنی بیٹے جہنم چلے ونجن وصاحبت ہی
بیوی جہنم چلی ونجے واخی بھائی جہنم چلے ونجن وفصیلتہی کنبہ قبیلہ دی برادری جہنم چلی ونجے ومن فی الارض جمیعا ساری مخلوق جہنم چلی ونجے ایک کلا بندہ بچ ونجے انہو ہوسی فرمایا کلا ہرگز نہیں ہرگز نہیں کلا سوال ہی پیدا نہیں ہوگا جیسی کرنی ویسی بھرنی نہ مانے تو کر کے دیکھ جیسی کرنی ویسی بھرنی نہ مانے تو کر کے دیکھ جنت بھی ہے دوزخ بھی ہے نہ مانے تو مر کے دیکھ ان چار انداز میں عرض کیتے ساتھی میرے بھی ہے میں ایک کو جملہ عرض کرے نا چار گواہ انسان دے خلاف میں ملے صاحب خلاصہ کرنے لگا چار گواہ انسان دے خلاف زمین ایک فرشتے دو عملہ والی کتاب ترے تے بندے دے جسم دے آواز چار نمبر دو چار طریقے بچن دے نہیں ہونے نہ اللہ دے سامنے ضمانت چلنی ہے نہ زبردستی علی سفارش چلنی ہے نہ رشوت چلنی ہے نہ طاقت چلنی ہے تیسری گل دن قیامت دے 5 قریبی رشتہ دار سامنے ہیں بیٹے ہیں اماں آئیے ابا آئے بھائی ہیں تے انسان دی اولاد سامنے آئیے سارا تو منہ موڑی کھلوتا ہے چوتھی گل اے مقام اے 5 قریبی جہنم دا بالن بن ونجن تے میں کلا بچ ونجا انج ہو سی فرمایا کلا سوال ہی پیدا نہیں ہوگا اے سارے جہنم چلے ونجن تے کلے بندے دی جان بچ ونجے ہوں تساں دوستاں ایک لفظ مینوں سناونا ہے میں حدیث پاک پڑھنا چاہنا چار گواہ ہومن انسان دے خلاف چار طریقے ضمانت رشوت سفارش بچن دے طریقے نہ ہوئن انسان رشتہ داراں قریبیاں تو منہ موڑی کھلوتا ہوئے تے بندہ کہ ایک قریبی جہنم چلے ونجن میں بچ ونجا اے دن اوکھا ہونا ہے یا سوکھا ہونا ہے تھوڑا اوکھا ہی اچھا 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 تھوڑا اوکھا ہے نا ہوں خیال کریں قال النبی صلی اللہ علیہ وسلم اقرأوا القرآن آپ صلی اللہ علیہ وسلم فرمائے قرآن پاک زیادہ تو زیادہ پڑھا کرو قرآن پاک دی تلاوت زیادہ تو زیادہ کیتی کرو قرآن پاک نو زیادہ تو زیادہ سمجھن دی کوشش کیتی کرو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کیوں بندہ قرآن پاک دی زیادہ تو زیادہ تلاوت کیوں کرے سرگودھا تولے تو پرے تا نہیں سرگودھے دے بالکل قریب ایک پنڈ ہے چوکیرا میں اتھے 2 سال پڑھتا رہی ہوں کوئی 3-4 میل دا فاصلہ ہونا ہے 6-7 کلومیٹر چوکیرے دے پنڈ دے آس پاس سے اس پنڈ وچ 1825 قرآن دی حافظہ آئی کتنی بچیاں میں عرض کی تین 1825 انہاں دے بھائی رشتہ دار والدین وغیرہ وہ جس ویلے مدرسے آویں نا سادے کول وہ گھر دے بندے سانو آن کے دے سیندیاں بھائی انہاں دے والدین وغیرہ رشتہ دار بھئی ساری گھر دیاں بچیاں روٹیاں بھی پکیندیاں پوکھر بھی دیندیاں برتن بھی دھوندیاں گھر دی صفائی بھی کریندیاں روٹیاں بھی پکیندیاں زبان تے قرآن دی تلاوت ہی جاری ہوندی ہے تنور کی روٹیاں پکدیاں پئیاں قرآن نال پڑھیندا پئی ہے گھر دی صفائی تھیندی پئی ہے زبان تے قرآن دی تلاوت جاری ہے حیران ہو گئے مدرسے دے اندر لسٹ موجود آئی اور انہاں دے جڑے استادن حافظ عبد الحمید مارا صاحب رحمت اللہ علیہ اساں انہاں دی محفل وچ بیٹھے آسے بڑے اللہ دے نیک بندے ہن اور رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ وہ بھچرا والا دے مرید ہن اے تا
1825 وہ ہے جن دی لسٹ ہے. اس تو علاوہ کتنے بچے تے بچیاں انہاں تو قرآن پاک حفظ کیتا ہو تا تعداد بھی گن تو باہر. ایک کیڑی بڑی سعادت ہے کہ انسان دنیا دا کم ہی کرے. اے مسئلے سن گئے سارے دوست. قرآن پاک نو ہاتھ لاؤنا ہوئے تا وضو ضروری ہے. اگر قرآن پاک نو بندہ ہاتھ نہ لاوے زبانی تلاوت کرنا چاہے تب بغیر وضو دے بھی تلاوت دی اجازت ہے. سورۃ الفاتحہ بندہ پڑھے, الحمد شریف پڑھے, قل هو اللہ شریف پڑھے, 3 دفعہ بندہ قل هو اللہ شریف چا پڑھے, قرآن پاک پورے دی تلاوت دا اللہ ثواب عطا کرے دے. 1 منٹ بھی نہیں لگدا, 1 منٹ دا کام بھی نہیں. 3 دفعہ سورۃ الاخلاص پڑھنا تے پورے قرآن دے ثواب اللہ مالا مال کر دیتا ہے. اس واسطے آپ نے فرمایا, حدیث پاک سنا ہے, قال النبی صلی اللہ علیہ وسلم اقرأوا القرآن, قرآن پاک زیادہ تو زیادہ پڑھا کرو. ویک کے بندہ قرآن پڑھے, زبانی قرآن پڑھے زیادہ تو زیادہ. کیوں؟ تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم فرمایا, فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شفیعا لأصحابہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. قیامت دے میدان وچ بندہ پریشان ہو سی. 4 گواہین میرے خلاف, 4 بچن دے طریقے نہیں. 5 قریبی رشتہ دار منہ موڑی کھلوتن تے 5 قریبی رشتہ دار جہنم چلے ونجن میں بچ ونجاں. اس پریشانی دے عالم وچ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے, جیرا بندہ قرآن پاک زیادہ تو زیادہ پڑھن والا اسی دن قیامت اے جے بندے دا قرآن سفارشی بن کے اللہ دی بارگاہ پیش تھی سی. قرآن سفارش کرے سی اللہ, این بندے دا عقیدہ قرآن والا ہائی, اس بندے دا ایمان و یقین قرآن والا ہائی, اس بندے دا عمل قرآن پاک والا ہائی, اس بندے دا کردار قرآن پاک والا ہائی. اللہ میں تیرا کلام سفارش کرے نا, میں قرآن پاک دی سفارش این گناہگار بندے دے حق قبول کر. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں, اللہ قرآن پاک دی سفارش گناہگار ایماندار دے حق کی قبول کر کے بندے دی بخشش دے فیصلے کر چھوڑے سی. کتنے سالہ تو اے قرآن پاک علیہ درس والا سلسلہ جاری ہے. سناون والا نو سنن والا نو اللہ نے توفیق عطا فرمائیے. قرآن پاک پڑھتے پے ہو, پڑھیں دے پے ہو, سن دے پے ہو, سنے دے پے ہو. جرے دہاڑے قیامت دے اتنے سخت حالات ہونے, ایو قرآن پاک دہاڑے قیامت دے سفارشی بن کے اللہ دی بارگاہ پیش تھی سی. اللہ کریم درس قرآن دا سلسلہ برقرار رکھے. اللہ پاک رحمت فضل و کرم نال مالا مال فرماوے. اللہم نور قلوبنا بالقرآن, اللہم زین اخلاقنا بالقرآن, اللہم نجنا من النار بالقرآن, اللہم ادخلنا فی الجنت بالقرآن. کچھ دوست بیمار ہیں, انہاں دعا واسطے فرمایا رب العالمین جڑے سارے احباب, سارے انہاں دوستاں بھائیاں دے رشتہ دار, احباب, اہل خانہ, چھوٹے بڑے, مرد عورت, گھراں جی ہسپتالاں بیمار ہیں, اللہ رب العالمین ارحم الراحمین اپنی رحمت فضل و کرم نال سارے جسمانی روحانی بیمار نو صحت کاملہ عطا فرما. اللہ جڑے پریشان حال لوگ ان انہاں دیاں پریشانیاں اپنی رحمت نال دور فرما. رب العالمین جو حاجت مند دوست اپنے فضل و کرم نال انہاں دی جائز حاجات پوری فرما. قرآن مجید دے درس جڑے احباب شرکت کریں اللہ انہاں نو دنیا آخرت دیاں بھلائیاں نال مالا مال فرما, دنیا آخرت دیاں پریشانیاں تو محفوظ فرما. دعا کرو اللہ کریم اساں سارے جتنے درس قرآن مجید دے اندر حاضر ہوئے ہیں, اللہ کریم اساں سارا دا خاتمہ ایمان تے فرماوے. اللہ دن قیامت دے قرآن مجید نو سارا سفارشی بن کے اٹھاوے. رب العالمین قرآن مقدس دی سفارش اپنی بارگاہ وی سارے حق وچ قبول فرماوے. جڑے احباب دنیا تو ٹر گئے
تواڈے سارے متعلقین اللہ سارے اہل ایمان دی مغفرت کاملہ فرماوے، اللہ ملک پاکستان دی حفاظت کرے، اللہ ساری جان مال عزت اولاد رزق کی حفاظت فرماوے۔ اللہم وفقنا لما تحب و ترضا، صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ۔